السلام علیکم پیارے بھراؤ بڑی خوشی تھی ہے بڑا شوق نے تساں ودایا ہے اساں تہاڈی خوشی واسطے ضرور پہنچے ہیں مصعب نے سب پہنچایا ہے کشتی اللہ نے دتی اللہ دے امر بہتری ہو گئی انہاں نوں مبارک تہاڈے شوق نوں میں داد رہندا تے جڑے لوگ ویلے کرندے نے انہاں دی بہت وڈی مہربانی ہے کہ او اتنا پریشانی ہن کے تے کشتی اندرانے نے انہاں دی حوصلہ افزائی کرو پورے پاکستان نے تساں فرائگی والے لوکاں ودایا ہے شوق نو اللہ تعالی تانوں اجازت دے دے السلام علیکم نارکا اے سارے مہمان ایک سارے اکرم خان نیازی نے ولا تاری زور دار فرمو جا زور دار آو سجنا تمہیں کر کے نعرہ حیدری توجہ اے عمران خان دستی میرے کول ہوئے اتھے عید میلا ہاں ہاں نہ تو میرے پیسے رکھ دے ہاں ہلو
شاباش